سٹیج تے بیٹھے ہوئے مان یوگ ہستیاں ہن، جنہاں نے پنجابی زبان و ادب واسطے بہت ناں کمایا ہے۔ اس توں پہلاں پروفیسر ڈاکٹر نبیلہ رحمان صاحبہ نے گل کیتی کہ اوہناں نے بہت کجھ لکایا وی اور دس وی چھڈیا۔ لکایا ایہہ کہ میں اک کانفرنس دے وچ رحیم یار خان گیا سی، I T university دے وچ۔ اوتھے جس ویلے گل ہوئی سی اس چیزاں دے اتے بہت سارے دوستاں نال، تے اوہناں نے گل کیتی کہ کدی لاہور شہر وچ خواجہ غلام فرید کانفرنس ہوئی ہے؟ کدی اوہناں نے لفظ نہیں ہوئے گی، کدی وی نہیں ہوئے گی۔ میں اوہناں نوں اک ہی گل دسی ہے سی اس ویلے، اس بندے نوں جیہنے مینوں کتاب وی گفٹ کیتی ہے، میں کہیا جدوں وی کانفرنس ہوئے گی، ایہہ یاد رکھنا کہ تسی اس دا راہ روکو گے۔ اوتھے اسی بندے نال۔ اور جنے وی میسج آئے نیں، خاص طور تے میری I D دے اتے جنی دھمکی آمیز گل کیتی گئی ہے، ایتھے تک کہ گورنر نوں اک چٹھی وی لکھی گئی ہے کہ اس کانفرنس توں روکیا جاوے۔ اس کانفرنس توں روکیا جاوے۔ اور اوہناں دی پوری کوشش سی کہ دیکھو، میں فیر اوہنوں اک چھوٹی جیہی گل لکھ کے دے دتی۔ میں کہیا جی، ایہہ بچے نیں، ایہہ گل کر رہے نیں اور ایہہ لکھائی، میں کہیا جی، تہاڈی لگ رہی ہے۔ کہندا، نہیں جی نہیں، میری نہیں ہے۔ میں کہیا سی، میں تہانوں اس دن کہیا سی کہ جدوں وی کانفرنس ہوئے گی نا خواجہ غلام فرید دی، تے تسی روکو گے۔ اور اج ویکھ لو کہ ایتھے جنوبی پنجاب والے اس نوں روکن دی کوشش کر رہے نیں۔ میں اوتھے گل بات کیتی سی، ایہہ جیہڑے میں پیپر اوتھے پڑھے سی، اوہی گل بات میں اج وی ایتھے کر رہیا ہاں کہ جو کجھ وٹو صاحب نے کہیا ہے کہ بابا فرید جی توں بعد اک لڑی ٹردی ہے، اک بہت پیاری گل ہے۔ کہ تسی ویکھ لو کہ 1539 دے وچ جدوں گرو نانک صاحب اس سنسار توں جا رہے سی تے 1538 چ شاہ حسین دی حاضری ہوندی ہے، گرو انگد صاحب دی حاضری ہوندی ہے۔ ایتھے ایہہ بھگتی لہر اور صوفی لہر نال نال ہی چل رہی۔ اور بھگتی لہر دا کوئی متھیا ٹائم تاں نہیں ہے۔ کئی اس نوں ناتھاں نال جوڑدے نیں، کئی ناتھاں توں پہلے اس دھرتی دے جیہڑے واسی نیں، اوہناں نال بہت سارے جوڑدے نیں اور اس نوں پروندے نیں کہ لارڈ بدھا، مہاویر، اس نال پروندے نیں کہ اوہ بھگتی لہر سی ویلے دے جیہڑے جابراں دے خلاف۔ جتھے جتھے ایہناں نے گل کیتی ہے، اوتھے ویلے دے جابراں دے خلاف وی گل کیتی ہے۔ کلاسیکل پوئٹ دی تھاں تھاں تہانوں ایہہ چیز نظر آ جائے گی کہ ویلے دے جابر کون سن۔ اور دکھ دی گل ایہہ ہے کہ جدوں کل تسی خواجہ غلام فرید دی گل کر رہے سی، سارے لوکی پچھلے 3-4 دن توں میڈیا ٹرائل کر رہے سی، اوتھے کجھ گدی نشیناں نے اک میٹنگ کیتی، اور میٹنگ کس نال کیتی ہے؟ برٹش ہائی کمشنر نال۔ اور اس دے وچ ایہہ گل کیتی ہے برٹش ہائی کمشنر نال کہ ساڈا اک ہور گدی نشین قیدی ہے، اس نوں چھڑایا جاوے۔ اور گدی نشین وی اوہی 138 گدی نشین سن ٹوٹل، جیہڑے اج توں 100 سال پہلے اکٹھے ہوئے سی۔ اور اج فیر 100 سال بعد اوہ اکٹھے ہوئے سی۔ اور اس چیز دے اتے پردہ پاؤن واسطے خواجہ غلام فرید کانفرنس the media trial جیہڑا سی، اوہ چل رہیا سی۔ اور بہرحال ایہہ گل اوتھوں نکل آئی ہے۔ اور جیہڑی اج میری گل بات سی، اوہ اوہ اوسے لڑی دے وچ اوہ مالا اے، اوہ تسبیح اے، اس دے اک رنگ نیں کہ کافیاں دے وچ جیہڑے راگ ورتے نیں، اس راگ نوں ویکھنا چاہیدا ہے کہ اوہ کیہڑے راگ ورتے نیں۔ اوہ اوہی 31 راگاں دے وچوں نیں جیہڑے گرو گرنتھ صاحب چ ورتے گئے۔ اوہی تلنگ راگ ہے، اوہی راگ ملہار ہے، اوہی راگ جوگ نیں۔ ایہہ اوہ سارے راگ جیہڑے نیں، اگر تہانوں کتوں نظر آن گے، اوہ خواجہ غلام فرید دی کافیاں دے وچوں نظر آن گے۔ میں اوہناں دی، جتوئی صاحب دی ہی کتاب دے وچ اوہناں نوں دسیا کہ دیکھو، خواجہ صاحب نے ایہہ راگ جیہڑے نیں اور ہر راگ دی کافی جیہڑی ہے، کیوں جا کے جوڑی ہے گرو گرنتھ صاحب نال؟ ایہہ صوفی تے بھگتی لہر دا اک جوڑ سی۔ اور میں اس کر کے ایہدے وچ ایہہ نظریہ بالکل نہیں ہے کہ اوہ کس تھاں دے اُتے ہے۔ صوفی دی تھاں نال توں زیادہ اہمیت جیہڑی ہے، اوہ اوہدے بولاں دی ہوندی ہے، اوہدی تعلیمات دی ہوندی ہے۔ اوہ بھاویں سندھ دے وچ ہووے، ٹھیک ہے، سندھ دے بہت سارے جیہڑے ہے نیں، ایسے شاعر نیں جنہاں نے ست زباناں دے وچ شاعری کیتی ہے۔ سو اسے طرح اگر تسیں ویکھے، بہت سارے لوک جیہڑے نیں، میں پچھلے اوہدے وچوں اک خوشحال خان خٹک دی شاعری دے اُتے کم کرایا، اور میں کیونکہ پشتو وی جاندا سی، مینوں ایہہ سی کہ میں اوہنوں اس نظریے نال ویکھاں تاں سہی کہ ہے کی ہے۔ اوہ اک چھوٹا جیہا ریسرچ کرایا بی ایس دا، تے اوہ 100 پیجاں دے وچ مینوں ایہو ہی نظر آ رہیا سی کہ جو بھگتی تے صوفی دا اثر سی، اوہ اک پنجاب تے نہیں سی، بلکہ سندھ تے نہیں سی، بلکہ ساڈے، اگر تسیں ویکھو تے تہانوں پشتو سپیکنگ دی شاعری دے وچ وی نظر آئے۔ واہ۔ سو ایہہ چیزاں جیہڑیاں نیں سب کانٹیننٹ دے باقی تھاواں دے اُتے وی سانوں اس the research دی لوڑ ہے۔ سانوں ایہہ میسج نہ بھیجیا جاوے بار بار کہ ایہہ جی اس دے اُتے پہلے کہہ رہے سی تسیں کوئی لاہور والے گل نہیں کردے اے خواجہ غلام فرید تے، ہن کہہ رہے ہو کہ سانوں جیہڑا ہے اس نوں روکیا جاوے۔ سو ایہہ میسج نہ بھیجیا جاوے۔ اج میں اک گل ہور وی دسدا جاواں کہ بہت سارے لوک جیہڑے نیں اس کر کے اپنی حاضری لان آئے ہوئے نیں۔ شاید اس طرح ساڈی حاضری پکی نہ ہوندی، پر اس گل توں زیادہ آئے نیں لوک اور اس گل دی گواہی دین آئے نیں۔ ایہہ گواہی دین آئے نیں کہ خواجہ غلام فرید جیہڑے سن، اوہ کیول ساڈے نیں، ساڈے سر دا تاج نیں۔ اسیں ہر اوہ کافی نوں اگر ویکھیا جاوے تے اسیں اس گرو گرنتھ صاحب دے پیراہے وچ سانوں اوہ نظر آندی ہے۔ اور ایہہ بھگتی تے صوفی لہر جیہڑی اج توں 1000 سال پہلاں شروع ہوئی ہے، ایہہ ہمیشہ چلدی رہوے۔ بہت مہربانی۔